اج دا مشاعرہ مزدور دے حوالے نال۔ اک نکی جیہی گل، اساں مزدور دے لفظ نوں صرف انسان نال منسلک کر چھڈیا ہے، جدوں کہ میں سمجھنا کہ ہر اوہ پکھو جیہڑا اپنے بچیاں واسطے چوگ لین اڈدا، اوہ وی مزدور ہے۔ ہر اوہ جیہڑا اپنی آن تے انکھ دا راکھا ہے، اوہدی حفاظت کردا پیا، اوہ وی مزدور ہے۔ تے اج دی میری شاعری، تساں صرف مزدور دا موضوع رکھنا ہے ذہن وچ کہ مزدور دے متعلق ہی ہے۔ اس توں پہلے میں افضل صاحب نوں تے احتشام کاظم ہوراں نوں مبارکباد دینا تے اس دعا نال کہ اللہ پاک انہاں نوں ایہہ جیہڑی ذمہ داری انہاں تے آن پئی ہے، اینوں چنگے عزت بھرم نال نبھاؤن دی توفیق تے طاقت بخشے۔ دو شلوک، دو نظماں تے دو دو شعر، اک دو غزلاں چ۔ پکھو اُنیا آلھنا۔ واہ۔ مزدور ذہن وچ رکھنا۔ ہاں، پکھو اُنیا۔ پکھو اُنیا آلھنا اتے ریجھاں اُنی بہار۔ افضل، ایدے یار سن، میرا دھیان تیرے لئی ہو جاندا۔ پکھو اُنیا آلھنا اتے ریجھاں اُنی بہار۔ چوگاں کھڈی چاڑھ کے چا کیتی تانگھ اڈار۔ تے دوسرا شلوک ہے کہ چیتر چیت اساریا امباں اتے بور۔ چیتر چیت اساریا امباں اتے بور۔ امباں اتے بور۔ نیتی نیت پادیاں، دیس ماہی دا دور۔ آہا، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اک چھوٹی جیہی نظم، مزدور ذہن وچ رکھنا کہ پوہ دی سیت چوں دھپ نتاری۔ ہاں۔ پوہ دی سیت چوں دھپ نتاری۔ دھپ نتاری، بدھی پنڈ تے سر تے دھر لئی۔ پالا برفاں رنگی وا نال رل کے جھاٹاں ماردا آیا۔ گھر دے بوہے تیکر آؤندیاں کھلدی کھلدی گڈھڑی کھل گئی۔ واہ، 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 واہ۔ گھر دے بوہے تیکر آؤندیاں کھلدی کھلدی۔ کھلدی کھلدی گڈھڑی کھل گئی، چا وی ڈل گئے، دھپ وی ڈل گئی۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ واہ بھائی واہ۔ واہ۔ اک نظم ہور۔ آن تے انکھ دے انہاں راکھیاں دے حساب نال خواب نگر دے بوہیوں باہر نظم دا عنوان ہے۔ خواب نگر دے بوہیوں باہر۔ روز کسے دے خواباں پاروں تاریاں بھریا امبر چھڈ کے، چن دی کومل چاننی پھد کے پلکاں اتے دھر لینا واں، سوچ معطر کر لینا واں۔ آہا، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ پلکاں اتے دھر لینا واں، سوچ معطر کر لینا واں، نیندر مینوں آؤن توں پہلوں، سکھاں دے نال ساؤن توں پہلوں، ٹوری ٹوری لے جاندی اے خواب نگر دے بوہیوں باہر۔ خواب نگر دے بوہیوں باہر ویکھی ویکھی جیہی اک صورت، سگویں اوس قدیر دے وانگوں، ساری قوم دا محسن جیہڑا، ریشمی ریشمی تنداں دے نال جسم توں روح تک جکڑیا ہویا، تانگھاں بھریاں نظراں اوہدیاں، ڈردیاں ڈردیاں میتھوں پچھن، آخر میں کی کر بیٹھا ہاں؟ آخر میں کی کر بیٹھا؟ کی کر بیٹھا ہاں؟ ایہو ہی نا پگ تیری اے، تیرے سر تے بدھی رہ جائے، اینی حامی بھر بیٹھا ہاں۔ آخر میں کی کر بیٹھا ہاں؟ ایہہ ہوئی نا، پگ تیری اے، تیرے سر تے بدھی رہ جائے، اینی حامی بھر بیٹھا ہاں۔ میرے اندر خبرے کیہڑا ڈر تلواراں لئی کھلوتا، جیہڑا کجھ وی کہن نہیں دیندا، کوئی دلاسا دین نہیں دیندا۔ ویکھ کے ایہہ ورتارا میرا، تارے منہ لکا لیندے نیں، چن نوں وی سمجھا لیندے نیں۔ چن وی اپنی چاننی ساری میتھوں کھوہ کے لے جاندا اے۔ جاندا جاندا کہہ جاندا اے، جیہڑے لگدیاں توں منہ موڑن، اوہناں کڑمیاں نوں تاں نیندر سکھاں دے نال سون نہیں دیندی، خواب سہانے آؤن نہیں دیندی۔ واہ جی واہ، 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 واہ۔